راجرنيا سني نانكي نغري شري اتاي دو وين اتا سر اوچا چاج تیرا دل لے وین سنن تے ہاتھ بتی آیا ان اکھی تے پٹی آئی دار المارا دیا سیڑھیا تے چڑھیں دے ودن ہر قدم تے دھکا دین دین کدی رخسار ہی دے لگدا ہے کدی دے لگدا ہے او کدی موڈے زخمی ہوندن کدی زانو زخمی ہوندن کدی چھاتی دے بار گر ویندا ہے لبا جو رات پئی وگدی آئی یاد آیا اج ویکھو او میں غریب کلا کیویں ودا مریندا بار لمارا دی چوٹی تے لایا این اے او ٹائم آئی حسین گھوڑے دیا واگا چھٹی ہوئی ہیں رکا بچو پیر نکلے ہوئے بی بی آدھی عباس پتہ کار میرا بھرا کلا کیوں بدا روند ہے عباس آمن تا کھی دا پانی داری جڑھان دا پیا ہی مولا کی ہوئے آدھا میرا مسلم پیا مرید آدھا مولا میں نو بھرا وکھا جلے انگلی لگی ہیں کوفات جھکیا کھلایا مارا دی چوٹی تے قاتل تلوار پیا مرند غازی بھجن لگے کدے وئی نہ یاد ہے میں سر بند چلے نہ دے بازار چ ویکھ جے ویکھے کالے مرکی علی آدھی کھلیا او میرا غریب بچڑا سر دربار چ لایا این تو کہ سمجھیا لاش دفنائی نے آمد نو دسا ریشمی رسیاں لیاں نے ابن عقیل بازار ڈٹھو دا کوئی نائی پورا کوفہ ودے پھریں دین پچھلی رات نمازی جو ہائن مسجد اچ نماز پڑھن کان لاش گلی چ رکھی نے دو بچے دوڑ دیا لاش تے جھن پین جے ڈٹھا نے وڈا دا شکر کر بابے نو مریندا اساں ڈٹھا اے بے کفن جنازا مسلم دا کاکڑیاں امت پھرے بے کفن جنازا مسلم دا کاکڑیاں امت پھرے بے کفن جنازا مسلم دا کاکڑیاں امت پھرے خدا دی قسم اے داویں دی صبح تائیں مسلم دی ادھیاں ہر قدم تیا بیا رہیان بابا جل دیا ساریا پھوپیا ودیا رو دیا ہیں تیجے لے علی اکبر دی لا چاہیے آدیا نا ہونا آت بھامنا حسن موک گی ہے کوپا دیا گلیاں چھے تیئے محمل دے تلے تواہ کلماری ایتھے کوئی دیاں مسلم دیاں مامل تو اٹھین تو کونے آدھی ہے لباس سنبھالو چھیکڑی رات تولا بابا میرا مہمان آئی یک سامنے نگاہ پہینے پیو دا سر نٹھنے اچانک نگاہ پہینے تا یکھی کھلیاں آدھین تو جو ویدہ کھنائے کائی جوڑی دی خبر بے کفن جنازہ مسلم دا پاکڑیا امت پھرین دی ایدھائی اوئی کو سیاد سمیں جے دفنا ہو جا ایک سیاد سمیں جے دفنا ہو جا ایک جولی منت کرے دیلے بازار دی گلی چکوین بلند ہویا ہے بے قصد منت آلا ہو جا میں کو اپنے لال دکھا ہو جا ماتم حسین